ڈیزائن واسطے ونڈ کڈھ رہے آں، دیوار دی پیمائش کر رہے آں، تاکہ جیہڑا اتے ساڈا ڈیزائن بننا ہے نا، اوہ ساڈا ڈیزائن اکو جیہا بنے، پیمائش اکو۔ بنان توں بعد جی سانوں سمجھ ایہہ آئی کہ جی ساڈے کولوں غلطی ہو گئی ہے۔ اوہدی وجہ ایہہ دیکھو، ایہہ ادھروں اٹاں چک لئیاں، ایہہ پئیاں۔ بندے جی ایتھے آپاں نوں دو کوئی نہیں لبھنے ہیگے۔ ایہہ جی ساڈے کول چکے نہیں جا رہے۔ ہن ایہہ سوچ رہے کہ آپاں تھوڑا چھانگ لئیے سائیڈ توں مٹی نوں۔ ہاں، تھوڑا ایہنوں مٹی سائیڈاں توں لاہ لئیے تاکہ ہولا ہو جائے گا، ایداں چکیا نہیں جانا۔ ہاں، نہیں، سوہنا پودا ہے جی، اتے ہور اچا جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ جی صبح صبح the time آ تے نا ہن چلدے آں جی اپنے گھر، جا کے تے فریش ہو کے آندے آں۔ ماشاءاللہ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ہوا دیکھو جی کنی پیاری چل رہی۔ ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی۔ اوئے ہوئے ہوئے۔ دوپہر جدوں ہونی آ فل، مطلب فیر سیک تے گرمی۔ الحمدللہ جی گھرے پہنچا۔ جیہڑی آہ آپاں رگڑائی کیتی سی نا، اج جیہڑی اسیں رگڑائی کیتی ہے نا ٹائلاں دی، ایہدے وچ آہ سوراخ ہیگے۔ ایہہ ہن آہ اسیں فلنگ لے کے آئے آں۔ تے ہن جیہڑا اوہ رنگ ہے نا جی اسیں اوہ کرنا۔ تے پہلے جی اک ختم ہیگا، اس توں ہونے آں جا کے۔ دوست اک ہیگے سی تے بھائی ہور وی آ گئے۔ بھائی میں چلیا اک ختم تے۔ 7 دا ختم آ۔ ہاں، 9 وجے ختم آ تے میں فیر آنا واں، ہیں۔ تے فلنگ جیہڑی آ ماڑی موٹی کر لیا جے۔ تے اس توں بعد جیہڑے معاملات دیکھیا جے، میں گھنٹہ ڈیڑھ وی نہیں لگنا، فیر میں آ جانا ہے۔ چلو، ہن ساڈے کانے والا۔ سب توں اچھی سبزی ہے جی ماشاءاللہ، اج فیر آئی ساڈے کول۔ واہ جی واہ، آنڈے ہی ہے۔ ہیں، چلو۔ ماشاءاللہ جی، جگہ دیکھو جی، تہاڈے نال شیئر کر رہے آں جی۔ اسیں ایتھے ختم تے آئے سی، میرے دوست اوہناں دے والد صاحب فوت ہو گئے سی، تے آہ پھاٹک تے آہ نال ایہہ پنڈ ہے۔ تے دیکھو جی کنا پیارا ایہہ بیری دا درخت لگیا ہے، بڑی پیاری لوکیشن ہے جی۔ تے میرا دل کیتا کہ میں اپنی یوٹیوب فیملی نال شیئر کراں، مینوں تاں جی بڑی پسند آئی ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آہ جی اک گھر ہے تے اوہدا گیٹ بنیا تے برجیاں دیکھو۔ ایہہ نویں لوکیشن ہے، یعنی کہ نواں نقشہ، لیکن بنایا ایداں جداں پرانے زمانے چ ہوندا سی۔ کنا پیارا بنیا ہے جی ماشاءاللہ، اللہ نصیب کرے۔ الحمدللہ جی، الحمدللہ جی، گھرے پہنچے آں۔ گھرے پہنچن بعد جی ناشتہ کرن لگے آں تے ٹائم ہو گیا جی 12 دا، تے 12 وجے ناشتہ کر رہے آں۔ دوست دی والد سی جی، اوہناں دے فوت ہو گئے تے فیر اوتھے ختم تے گئے سی۔ تے مقدس پچھ رہی، تسیں کھادا پیتا کچھ نہیں؟ میں آکھیا جی نہیں، کچھ نہیں کھادا۔ کوشش کری دی ہے جی کہ جتھے فوتگی تے جاؤ اوتھوں کھاؤ پیو نہ۔ اگلا بندہ پہلے پریشان ہوندا، اتوں فیر اوہ لوکاں the tension, کھلانا کی ہے۔ اس واسطے جی میں فیر اوتھوں ایداں ہی آیا تے ہن جی 12 وجے ناشتہ کرن لگا ہاں جی۔ صبح دا تے دوپہر دا کھانا اکٹھا ہی ہو گیا۔ اکٹھا ہی ہو گیا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، الحمدللہ۔ جداں کہ تہاڈے نال پہلے شیئر کیتا ہے جی، ایہہ ساڈا تھلے اٹاں لگ رہیاں سی تے ایتھے تک اسیں پہنچ گئے آں۔ ایہہ کچن دا جی ڈیزائن ہے، کچن دی دیوار جیہڑی نا، ایہدے چ اسیں ڈیزائن بنا رہے آں، ایہہ جی مکمل نہیں ہویا۔ تے ایہدے وچ جی اسیں ایہہ اک اک پلر دتا، اک ایہہ پلر ہے تے اک ایہہ پلر ہے تے اک اوہ اینڈ تے پلر جیہڑا بھائی ہوری بنا رہے، تاکہ کل نوں اگر سانوں اتے کوئی چھت شت پاؤنی پیندی نا تے پلراں دے اتے ساڈے کوئی چھتیری یا گارڈر ٹائپ کوئی اس طرح دی چیز آ جائے گی۔ تے اجے مکمل نہیں ہویا، ایہہ جداں ہی مکمل ہوندا ہے انشاءاللہ تعالیٰ اسیں بنا رہے آں، تہاڈے نال شیئر کراں گے۔ علاوہ سیڑھی دے تھلے جی اسیں ایہہ ڈیزائن بنایا، اک ایہہ بنائی ہے جی ڈاٹی، اک ایہہ ڈاٹی بنائی ہے جی۔ ایہدے تھلے اٹاں نیں اسیں کڈھنیاں تے اس توں بعد جی ایہدی خوبصورتی تسیں دیکھیا جے پلستر ہون توں۔ ہن جی اسیں الحمدللہ دیوار the design واسطے ونڈ کڈھ رہے آں، دیوار دی پیمائش کر رہے آں، تاکہ جیہڑا اتے ساڈا ڈیزائن بننا ہے نا، اوہ ساڈا ڈیزائن اکو جیہا بنے، پیمائش اکو جیہی ہووے، کوئی اگے پچھے نہ ہووے، تاکہ ساڈی خوبصورتی خراب نہ ہووے۔ ایہہ ایدھر وی ڈیزائن بننا تے اس پاسے وی ڈیزائن بننا، جیہڑا اوہ ایتھے برش پیا۔ پتہ کی ہے، پلستر دی جگہ آپاں تھوڑی گھٹ وی کر لواں گے نا۔ ایہہ چل گئی جی اپنی ایتھے پلستر کر کے۔ ہاں۔ تے آہ لے آہ کرنی شروع۔ ایہناں نوں تھوڑا جیہا گھٹا دیو۔ دیوار دے نالوں تھوڑی جیہی اٹ ٹائل دی اوراں ہو جائے گی نا، تو زیادہ خوبصورت لگے گی۔ اوہ نہ ہووے کہ کل نوں میں ڈیزائن اپنے دماغ نال سوچیا تے خراب ہو گیا نا، تے فیر ایویں دکھ نہ لگے۔ ڈیزائن سوچیا وا، اوہی آپاں بناؤنا۔ ہاں، بنانا تہاڈا کم ہے۔ سوچ میری تے بنانا تہاڈا۔ ہاں، بس۔ تے سب توں وڈی کاریگری بنانا ہوندا۔ سوچدے تاں بندہ بڑا کچھ ہیگا۔ بندہ تاں سوچدا میں ہیلی کاپٹر بنا لواں، سوچنا کہ بنانا کداں۔ ہاں، چلو، ہن ایہدے تسی اتے جیہڑے ڈیزائن اوہدے تے کم سٹارٹ کرو۔ آہ روڑے شوڑے میں چک کے لے آیا، گلے ہوئے پئے، پانی چھڑیا سی، گلے ہو گئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ادھر دی ساڈا کجھ کمپلیٹ ہو گیا، باقی رہ گیا۔ تے باقی جی ہن ایہہ سائیڈ شروع کیتی اے، ایہدے تے ساڈے تن پلر آ گئے نیں، اک، دو، تن۔ ایہناں پلراں تے اگر کل نوں سانوں چھت پینی پیندی تے گاڈر آ جان گے۔ اوتھے کھڑ گئی مقدس وی جی، ماشاءاللہ آ گئی۔ جنت گل، گلے گل ہے، ہے جی۔ یہ دیکھو جنت کا کچن، جنت کچن، جنت ہاؤس اینڈ جنت کچن۔ ایتھے وی جنت کچن لکھا دینا، جنت رسوئی۔ ماشاءاللہ۔ تے ماشاءاللہ جی، رگڑائی جیہڑی جی تسی دیکھو، رگڑائی جیہڑی جی ماشاءاللہ ساڈی ہو گئی اے، تہاڈے نال شیئر کردے آں۔ آہ دیکھو، اس طرح دی، ایدھروں جی باہر نکلن نوں ایتھے جی اسی پتھر نہیں لوایا، ایتھے پلستر کر دتا جی اسی۔ تے ایہہ اک ڈیزائن اے ساڈا، جدوں دھوتا دھوتا جاؤگا نا، اودوں صاف نظر آیا کرے گا۔ ہیں؟ ایہہ کھرا اک سائیڈ تے، ہیں؟ ایتھے بیٹھ کے برتن دھو لے۔ صحیح اے نا؟ زبردست ہو گیا کھرا جی۔ الحمدللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کل جیہڑی میں چھت وغیرہ ساری دھو دتی سیگی، کھرا ہو گیا تے باتھ روم وغیرہ میں سارا۔ اوہنوں جی سائیکل اپنی نظر آ گئی، ہن کہہ رہی سائیکل لینی۔ تے اج جیہڑا نا میں ماشاءاللہ جی سامان جیہڑا تھوڑا بہت زیادہ جنت دے کھلونے وغیرہ رکھے آ۔ لے بئی تھلے نوں چپ کرا رہی اے، ایہنے گل ہی نہیں کرنی۔ چلو۔ اک چپ کیتی، دوسری ایہنے ہور شور مچا لیا۔ تے ہن جی ماشاءاللہ ایہدا سامان تھوڑا بہت رکھیا وا، تے کجھ سامان ہے سارا، یعنی کہ بسترے، زیادہ سامان جیہڑا اودھر ہی پیا وا۔ تے انشاءاللہ اوہ وی ہولی ہولی جیہڑا تے ایدھر شفٹ کراں گے۔ تے نالے جی ماشاءاللہ فیر گھر دے وچ نا قرآن خوان کرواواں گے انشاءاللہ۔ جنت تے مقدس جی اتے نیں، جنت نوں کھلا رہی تے اسی ماشاءاللہ جی ہن جیہڑا نا بڑا زبردست ماحول بنا لیا جی رب کریم دی رحمت نال، اللہ دے شکر نال۔ تے ڈیزائن جی ساڈا ایتھے تک پہنچ گیا اے۔ ایہہ دیکھو، انشاءاللہ جی ایہہ نیکسٹ ولاگ ایتھے، نیکسٹ ڈے پلستر۔ ڈیزائن بنان توں بعد جی ساڈے کولوں، سانوں سمجھ ایہہ آئی کہ جی ساڈے کولوں غلطی ہو گئی اے۔ اوہدی وجہ ایہہ کہ دیوار ساڈی اچی ہو گئی سی، اوتھے ساڈا چولہا ہونا سی۔ تے فیر اگر بندہ ایتھوں کھڑ کے ویڈیو بناندا نا، ایتھوں کھڑ کے، تے فیر چولہا نظر نہیں آنا جی، یا کوئی چیز پک رہی، پئی ہوئی نظر نہیں آنی۔ فیر جی اسی ایہہ ڈیزائن جیہڑا نا، ایہہ ختم کر دتا۔ دیکھو، ایہہ ایدھروں اٹاں چک لئیاں، ایہہ پئیاں، تے جیہڑا اوہ ڈیزائن اے، اوہ رہوے گا، اوہ والا۔ تے ایتھے کجھ ہور سوچدے آں، تے انشاءاللہ تعالیٰ جو وی سوچاں گے، اوہ فیر تہانوں دساں گے۔ فی الحال اسی جی ایہہ ڈیزائن گرا دتا۔ ایدھروں ماشاءاللہ امی جان وی آ گئی، مقدس گئی، امی آ گئی۔ ہاں جی امی، السلام علیکم۔ ماشاءاللہ جی، الحمدللہ جی، آخر کار جی اسی دوپہر دے لگے ہوئے آں، ایداں ہی اے نا؟ دوپہر دے، دوپہر دے۔ دوپہر دے۔ تے ہن جی 5:30 the time ہو گیا اے تے ہن اسی ایہہ درخت جیہڑا اپنا پٹ لیا اے۔ تے میں کہیا جدوں ایہنوں پٹ لواں گے نا، اودوں تہاڈے نال شیئر کراں گے۔ تے ہن جی ساڈے کولے چکیا نہیں جا رہیا تے اسی جان لبھن رکشہ لین گئے نا۔ رکشہ لین گئے۔ ہاں، میں لبھ لبھ کے آیا، مینوں نہیں لبھیا جی رکشہ۔ ہن منڈے دوجے دوست نوں بھیجیا، اوہ لین گیا۔ تے میں کہیا ہن اللہ پاک سانوں ایہہ کسے طریقے نال نا چکا کے رکشے چ رکھا دیوے، کیونکہ اپنا مڈھ بہت بھاری اے، مٹی بہت اے، ایداں ہی اے نا؟ ہاں جی، ہاں جی۔ تے بس یوٹیوب فیملی دعا کرنی اے کہ میرے ماں دے ہتھاں دے تے دھریکاں لگیاں نیماں، تے ایہہ اسی لائیے تے ساریاں ہو جان، کوئی اک وی نہ رہے جیہڑی نہ ہووے۔ ایہہ بھائی جیہڑا ایہنے بیل دیکھو، ایہہ بیل میں چھوٹی جیہی قلم لیا کے لگائی سی ایہہ۔ تے ہن ایہدے رنگ روپ دیکھو، نکھری پئی اے، یقین کر۔ جدوں ایہدے نکھرن the time آیا، اودوں اسی اسی کوچ کر گئے۔ اسی کوچ کر گئے ڈیرے آپدے۔ ڈیرے کوچ کر گئے۔ اسی اپنیاں کلیاں پٹ لئیاں۔ کیہڑا پتہ اے کتھے رہنا، کتھے نہیں۔ دنیا چ وی پتہ نہیں رہنا کہ نہیں رہنا، کس ویلے مک جانی اے۔ ایہہ تاں اللہ پاک ہی صرف جاندا۔ ایہدی چھاں بہت گہری ہوندی پئی اے ایہدی۔ پلکن بہت زیادہ ایہدی۔ ایہہ پلکن اے؟ پلکن۔ لے بئی ایہدا مینوں ناں نہیں سی آؤندا۔ ایہہ پلکن دا درخت اے جی، اج پتہ لگیا مینوں۔ مینوں لگدا اتے بھونڈ جیہڑے لال، اوہناں نے اتے اپنا ڈیرا وی بنایا ہویا، جیہڑا اتے جا کے بہندے پئے نیں دو کو۔ دیکھ لئیں کتے لڑ لڑ نہ جان، ایہہ لڑدے بہت بھیڑے آ۔ پھڑ کے پرے کر دے ایہناں نوں۔ نہیں، نہیں، کوئی شے نہیں جی۔ ہاں، دیکھ لے تسلی نال۔ بندے جی ایتھے آپاں نوں دو کوئی نہیں لبھنے ہیگے۔ ایہہ جی ساڈے کول چکے نہیں جا رہے۔ ہن ایہہ سوچ رہے کہ آپاں تھوڑا چھانگ لئیے سائیڈ توں مٹی نوں۔ ہاں، تھوڑا ایہنوں مٹی سائیڈاں توں لاہ لئیے تاکہ ہولا ہو جائے گا۔ ایداں چکیا نہیں جانا اپنے کولوں۔ ایتھے بندہ آپاں نوں کتھے لبھنے جو ایداں دے پینڈو اپنے طرح جٹ بندے کتھے لبھنے؟ کتھے آ بیلچے نوں کی کرنا؟ آہ کہی نہیں پئی اپنے کول۔ کہی نال جھاڑ دینے آں۔ ایہہ وزنی بہت ہے نا دراصل۔ تھوڑا جیہا جھاڑ لینے آں۔ او کوئی نہیں، بکیناں لہندیاں تے لاہ دینے آں۔ کوئی دو چار چھڈ دے، باقی ساریاں لہہ جان گیاں۔ ہو جانی اوداں ہی۔ ہاں، بکیناں بھاویں تھوڑیاں ہور تھلیوں نہ لاہ، تھلیوں جڑ لمبی۔ اللہ کرے ہو جاوے صحیح، جنی محنت آپاں کر رہے آں، انشاءاللہ ہوئے گا وی۔ ایہہ درخت جدوں اسی اس گھر وچ شفٹ ہوئے سی نا بھائی، ایہہ درخت اودوں لایا سی۔ تے ایہہ ساڈی زندگی دا ساتھی ہے، اس واسطے کوشش کر رہے آں کہ ایہہ لگنا چاہیدا۔ ہن ہی تے ایہدی چھاں تے بہن دا فائدہ ہونا، گہری چھاں ہے جی ایہدی۔ چلو جی، پودا پٹ کے جی اسی آئے آں، اسی بھیج تا پودا، امی رکشے تے گیا، ہن جا کے لانا۔ مقدس کتھے گئی؟ مقدس، آ جا، آ جا، پودا لانا۔ جنت پھڑ۔ چل جنت۔ جنت نے اج جی آ سوٹ۔ لو جی، الحمدللہ۔ پانی ایہدے پا کے گیا سی سلیم؟ پانی بھریا سی۔ چلو ہن سائیڈاں تے مٹی پا دے۔ ایہہ ہن جی دعا کرنی جی، اللہ پاک جیہڑا جی، سب یوٹیوب فیملی اگے ریکویسٹ ہے کہ ساڈی محنت ضائع نہ جائے۔ نہیں، ماشاءاللہ چھتری طرح کھلدی ہوئی ہے۔ ہاں نہیں، سوہنا پودا ہے جی، اتے ہور اچا جائے گا۔ سدھا رکھ کے۔ بڑا اوکھا چک کے لیاندا، یقین کر، چار پنج بندیاں نے اتے ایہنوں پھڑیا تے پھڑ کے اتے رکھیا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، پودا لا کے تے تھلے پانی وی لا دتا تے اتوں ماشاءاللہ پودے تے پانی مار دتا۔ مٹی بہت لگی سی، صاف ہو گیا ایداں۔ ماشاءاللہ کنا سوہنا لگ رہیا گھر دے سامنے۔ نم جیہڑی ساڈی اوہ خشک ہوئی پئی، انشاءاللہ اوہ بعد چ اللہ کرے انشاءاللہ ہو جائے۔ جنت تے جنت جی ہے میرے کول، ایہہ دیکھو جنت۔ تے انشاءاللہ جی ایہہ پودا بہت پیارا لگے گا، سایہ ہو جائے گا۔ ماشاءاللہ جی، اس توں علاوہ ایہہ تسی دیکھ رہے ہو، اسی جیہڑا ڈیزائن بنایا سی نا، ایہہ ایدھر بنائی سی ڈاٹی، تے اس توں علاوہ اک ایہہ ڈاٹی بنائی سی، ایہہ ساڈی جی الحمدللہ پلستر ہو گئی ہے۔ صرف اور صرف جی ایہہ دھاراں رہ گئیاں، ایہہ انشاءاللہ کل پلستر ہون گیاں۔ اس توں علاوہ جیہڑے کچن دا دیوار the design بنایا جی، ایس دیوار دا اسی ڈیزائن رہن دتا وا، تے ایہہ دیوار جیہڑی اسی ڈاؤن کر دتی۔ پلراں تے اسی صرف ٹک کڈھے، جداں کہ آہ دیکھو نکلے کھڑے آ۔ ایہہ جدوں ٹک پلستر ہون گے نا جی، ایہہ ماشاءاللہ جی اودوں پیارے لگن گے۔ ایہہ دیکھو تسی، جداں ہن اوہ پلر ہویا ہے، ایہہ اودوں پیارے لگن گے۔ تے کل انشاءاللہ ایہہ پلستر ہو جان گے۔ اس توں نیکسٹ جیہڑا تھوڑا بہت فرش پان والا ساڈا فرنٹ تے تے کچن دا، اوہ پا کے تے الحمدللہ اسی اللہ پاک دا شکر ادا کراں گے۔